بھائی جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ. بسم اللہ الرحمن الرحیم. جتنے حاضرین مجلس ہو حاضرین پرسا ہو، ایسا گھر کوئی نہیں دنیا تے. جی بسم اللہ کر لیں گے. جس گھر چوں کوئی جنازہ نہ نکلیا ہوئے، جتنے حاضرین مجلس ہو اپنے اپنے مرحومین پیر سید ریاض حسین شاہ صاحب رتوال، یہ کچھ دن پہلے بابا جی انہاں دے باویراں دے بھائی شکیل شاہ دے والد وہ بھی دنیا تو چلے گئے. اپنے مرحومین سادات عظام دے مرحومین اس قبیلے دے جتنے فرد، 19 رمضان ساڈا بہت پیارا بھائی سید حیدر رضوی عملے سمیت مالکاں دی بارگاہ چلا گیا. میرے بھائیاں دے درجات دی بلندی واسطے، اور پہلے دن تو لے کے آج دے دن تک تمام شہدائے ملت جعفریہ اور جتنے ذاکرین سانو چھوڑ کے اس دنیا تو چلے گئے، یہ کاری مشترکہ تمام دے درجات دی بلندی واسطے فاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. بسم اللہ الرحمن الرحیم. قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. اللہم صلی علی محمد وآل محمد واجل فرج قائم آل محمد. ایک بار اکھیں بند کرو تو جتنیاں پیاریاں ہستیاں دین چوندیاں نے تمام دے درجات دی بلندی واسطے پڑھو سونی صلی محمد وآل. بھائی مالک تو انہوں اجر عظیم عطا فرمائے. اس چیز چاچا ملنگ سارے ٹور جانا اج کسی واسطے دعا کریں گے تو کل کوئی ساڑھے واسطے بھی کرے گا. ایک مرتبہ پھر دعا دے ہاتھ بلند فرماؤ. دعا برائے ظہور حجت دوران. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا معینا عطا تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا ربا محمد وآل محمد صلی علی محمد وآل محمد واجل فرج قائم آل محمد. اللہم صلی علی محمد وآل محمد. میرے انتہائی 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 واجب الاحترام بزرگوں، میرے بہت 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 پیارے جوان بھائیوں، اسا سارے اپنے اپنے ہاتھ بلند کر کے اپنے امام پاک دے ظہور دی دعا منگی. ان جتنے حاضرین مجلس حاضرین پرساں ایک مرتبہ زبانی التجا کریں گے. میں صرف پنڈی بٹیاں نہیں آکھاں گا، اپنا ماسٹر صاحب ملک دا مجمع ہے میرے سامنے، ڈھیر سارے ضلع جنہ دے چہرے میں ویکھ چکیا. جتنے حاضرین مجلس ہو، جتنی جتنی وقت دے امام دی اندر انتظار ہے، ایک مرتبہ کوشش کر کے اتنی بلند صلوات اللہم صلی علی محمد
محمد و آل محمد واجل فرج قائم بھائی جزاک اللہ نعرہ تکبیر اللہ سونے دا ناسا بڑا سونا کر کے چاہیا انجھے تھوڑی جی خوبصورتی مزید پیدا کرو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت انڈیا لے ہوئے نظر آوے جو اجتماع علی والے آندہ ہے نعرہ حیدری حیدری پھر تصدق شاہ جی غدیرے بیٹھے ہیں غدیر دی یاد تازہ کرانگے ہاتھ بلند کر کے حیدری مشکل لمبا کشا علی حسینیت نا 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 یار اس چیز دی نا میں تکلیف ہوں دی شیخ صاحب کیمرے لگے ہوں دے نے ساڑھے لائیو اور ساڑیاں مجلساں نوں صرف دنیا تے بے کے شیعہ دی نظرانی لگیاں ہوں دیا گل ٹھیک کی تو شیعہ دے اتنے بڑے اجتماع چوں حسینیت دے نعرے دا جواب انہاں دے ویڑے تائیں نہ پہنچے تو یہ ساڑھے واسطے فخر دی بات نہیں تو ہن جواب دے آجو حسینیت حسینیت یزیدیت یزیدیت بر دشمنان اہل بیت لعنت بھئی آج دن بھی ہے میری مخدومہ دا اگلی لعنت سا واجب کر کے پانی ہے بر دشمنان مخدومہ کونین لعنت ضرب بے شمار ضرب بے شمار جیو ملنگو جیو ملنگو جیو ملنگو میری مخدومہ دا تذکرہ ہویا سلوات دی شکل اچ نعرے دی شکل اچ تو پھر اسی اکھی بند کران گے گردن چکاواں گے اور کائنات دی محسن دی عظمت تے جتنی ممکن ہو سکی اسی بلند صلوات پڑھا گے بھئی مالک تو انو اجر عظیم عطا فرمائے دن دوگنی رات چوگنی ترقی نصیب ہو میں ویڑا بھی میری مخدومہ دا اور کروڑ سلام ہے پیر سید ریاض حسین شاہ صاحب ماسٹر صاحب انہاں دی جتی نو بھی ساڑا سلام ہے جیڑا کام دنیا دیاں طاقتاں مل کے آج تک نہیں کر سکیاں اور کیڑے اسی خوش نصیب ہاں کیڑے خوش نصیب جیڑے شیعہ سعودیہ چی پیدا ہوئے نے تے سعودیہ چی جوان ہوئے نے ایک خوش قسمتی تھی انہوں نے بھی نصیب نہیں ہوئی کیڑے اسی خوش بخت ہاں اور کروڑ سلام سید دی جتی نو بے سانو بی بی دا بوہ بڑھا کے دیتا ہے اوتھے جا کے ترس دے رہی دے آ جالیاں ہٹن آ فوجی ہٹن تے پھر جا کے اونج پرسا دویے جی میں دیون دا حق ہے لیکن محروم ہو کے بندے واپس ہوندے نے آج بھی قید قبر اچ نبی دی تھی واہ مسلمان تیری سمجھ کوئی نہیں آئی سامنے ہاں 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 واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی سرور آیا سرور آیا سرور آیا اندروں مطمئن ہویا میری بھی اکھی نہ وضو ہو گیا اور میں آج ابتدا بھی نہیں کی تھی توڑیاں بھی اکھی نہ وضو ہو گیا ایک صلوات پڑھو میری مخدومہ دی عظمت ہے اللہم صلی علی محمد و آل محمد اجازت ہے جی نوکری دا آغاز کریے یہ ان ذکر جو آغا دلاور جی میری مخدومہ دا شروع ہو گیا اور آج دن بھی ہے آج پڑھنا چاہیے تو پھر میں ابتدائی مخدومہ دی عظمت تو پہ کردہ اتنا عظیم اجتماع ہے میں گیا کیا بھی میں بہت سارے ضلعوں دے چہرے ان تک بیٹھ چکے ہیں یقیناً کوئی حاجی صاحب مجلس وچ موجود ہو سن یا کوئی بھائی بزرگ عمرہ کر کے واپس آیا ہو سی بھائی الطاف پہلے اس طرح نہیں سی کچھ عرصے تو سعودیہ والے ہیں اتھے کچھ بورڈ نصب کیتے انہاں بورڈاں تے میرا برا جوانیاں مانے انہاں رسول پاک دیاں مزید 3 بیٹیاں دے نام تے شجرے وغیرہ بنا کے چاچا انہاں بورڈ نصب کیتے جوانی نصیب ہونے برا جی یہ دور ہے انٹرنیٹ دا
साड़ियां मजलिसां लाइव चलदियां ने, बंदा बात खलो के करदा है पिंडी पट्टियां ते पहुंचदी दुनिया दे आखिरी कोने तक बात। अच्छा सैयद बादशाह सऊदीया भी दुनिया दे विच ही होंदा है। अगर इजाजत दिओ कि अज पिंडी पट्टियां दा प्लेटफार्म इस्तेमाल करके मैं 4 मिसरियां दी शक्ल च पैगाम पहुंचावां सऊदीया। नबी की बेटियां हैं और शेख साहब थोड़ा हाथ सलामत रवे जड़ा सब तो पहले दुआ देवन वास्ते बुलंद होया है। ये शौकत साहब मैनू मजबूर ही इंज कर गए ने, उन्हें कलाम ही एडा सोहना पढ़िया बीबी दी अजमत दा। मेरा भी दिल कीता मैं तस्करा करा अपनी पाक सैन दा। बहुत सारे बंदियां मैनू दुआ दी है, चेहरे खुश होए ने, और बहुत सारे बंदियां दे मैं चेहरे ते वेख रहा तजस्सुस। और बिरा जदों ये तजस्सुस मैनू शियां दे चेहरे ते नजर आवे ना तो मैनू अंदरों बड़ी ठंड पैंदी, क्योंकि बाबा जी शियां दे चेहरे ते तजस्सुस नजर होना चाहिए भी जाकर आख्या कि ये भी नबी की बेटियां हैं और तो मैनू अंदरों बड़ी ठंड पैंदी। लेकिन जो बात खुलेगी असी सारे लुत्फ लवांगे। नबी की बेटियां हैं और इन्हें शजरे बना के 3 बेटियां दे मजीद नाम लिख के ला छोड़े। नबी की बेटियां हैं और लिख तो सकते हो। सलाम यार ना हथानो याद किसी कमीने का मोहताज ना हो जड़ा अज बीबी दी बारगाह पे बुलंद होता है। मैं सदके होवां इन्हां जवाना तो, मैं सदके होवां अपने बुजुर्गां तो। चाचा नबी की बेटियां हैं और ओए लिख तो सकते हो। हुसैन जैसा निवासा कहां से लाओगे। शाला वो बंदा शिया ही ना हो जिहदा हाथ बीबी दी वकालत वास्ते बुलंद नहीं होया। सदके भाई क्या बात है, भाई क्या बात है। बहुत मेहरबानी, बहुत मेहरबानी, बहुत मेहरबानी। मेरे बिरान जवानी नसीब होवे, शाला मां प्यो नसीब होवे। जी इमरान जी बाबा जी तुहाडी क्या बात है, तुहाडी क्या बात है। सुभान अल्लाह। ये वेखो ना साडा इश्क, ये भाई दा पता नहीं एक्सीडेंट होया या क्या होया, भाई दा बाजू त्रुटा होया है, लेकिन अपनी दर्द अपनी तकलीफ सब कुछ भूल के इत्थे शिफा लैन आया बैठा। ये साडा इश्क है। असी रोटी ना लभे पानी ना लभे साडा गुजारा हुंदा है। गादी दी कसम 2 दिन मालकां दी मजलिस ना मिले तो टकरा मारन दिल करता है। क्या बात है भाई। पहले 2 मिसरियां तो तुसा इतनी दुआ की थी मेरी झोली भर गई। सदक शाह जी मैं लख बारा ना मेरा बिरा जवानियां मान। अच्छा उन्हें आख्या जे एक बारी जरा सामने आके ज़ियारत कराओ ना, ताकि एडे सोने दार दी मैं ज़ियारत ही करदा रहा, नौकरी करदा रहा बिरा दी। सदक शाह जी समझ नहीं आ रही जो झोली नू मजीद और कितना फैलावा जो अगले 2 मिसरियां दी दुआवां भी सिमट सकन। जवानी मानो नबी की बेटियां हैं और ओ लिख तो सकते हो। हुसैन जैसा निवासा कहां से लाओगे, हुसैन जैसा निवासा कहां से लाओगे। निवासा भी कोई ले आए तो मुसलमानों वो झुलाने झूला फरिश्ता कहां से। भैया लमान यारे हाथ किसे कमीने का मोहताज ना हो। हाँ क्या बात है। जवानी नसीब हो। दादा मुलाजम जी चाचा तनवीर जी बिस्मिल्लाह। ना यार ना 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 उत्थे जो बैठे साना कमरे च ते भाई नजम पे पढ़दा जो मैं आ गया, फिर भाई अली इमरान पढ़िया उत्थे सी बह के गल्लां पे करदे सा बई अल्लाह खैर करे। मजमा अज बिल्कुल इंजना रलदा नहीं प्यादा कराना ते जे इत्थों नारा ला के इत्थे ही रह जाना ना बिराज जी, तो फिर नारे वाला टाइम एवं ना बजाइए, ठीक है ना जी। हाँ नारा हिक लाओ तो पूरे मुल्क वाला लाओ। मुश्किल लंबा खुशहाली मालिक भी तो इतना अता करे जो वंडते फिरो तो मुके ना। शेख तनवीर साहब फरमाइशा ने मैनू कम अज कम 10 तो 12 तो भाई आबा जी हूँ अपने वक्त च पढ़ना है ना, वो मुड़ किसी मजलिस से हाज़री हुई तो उत्थे पढ़ते रहांगे। ये जड़ा पहला हुक्म है वो तामील कर रहा। ये रमदान का महीना गुजरिया वो एक कसीदा पढ़ते रहे हैं क्योंकि वो पढ़ना चाहिए रमदान के महीने तो अजे तक उसकी फरमाइशा चलदी आ रही।
آکھیا جاندہ ہے جو رمضان وچ قرآن نازل ہویا. ماسٹر جی بالکل ٹھیک آکھیا جاندہ ہے. رمضان دی ایک تاریخ گزری ہے 15. ایڈا زیرک مجمع سانو ملک وچ گھٹ لبدا ہے جڈا ضلع حافظ آباد دا مجمع ہے. ایتھے بات کرو تے مل پیندا یار بات دا. تو ٹھیک آکھیا جاندہ براج جوانیاں مانو جو رمضان وچ قرآن نازل ہویا. یزید اللہ لعنت کرے یزید اس لیے کرب و بلا نہیں آیا. آخری بیٹھے میرے بزرگ تک میرا سلام ہے جناب نو. اور بیٹا ریکویسٹ پہ کرتا ہے بھی سر چاہو تو 4 مصرے سنو. انہاں 4 مصرے یزید دے کربلا نہ جاون دی وجہ بھی ہے اور دوسرے تاجدار ولایت دی شان بھی ہے. محمد انوال محمد چاچا سجی اس وکاؤ مال گھلے ہے کربلا. ضمیر فروچ بھیجس, زار خرید غلام بھیجس. چاچا آپ ایک امینہ گھر بیٹھا رہے ہیں. یزید دے کربلا نہ جاون دی وجہ بھی ہے, دوسرے تاجدار ولایت دی شان بھی ہے. آئے میں کتھے پڑھا جا کے جب پنڈی بٹیاں چربائی نہ پڑھاتے. یزید اس لیے کرب و بلا نہیں آیا کیوں کہ تیرے خوف بزرگاں جگر کے پار گیا. بندے ادھے تو ہونے ہی پہنچ گئے بھائی جانا, ادھے بندے ہونے ہی پہنچ گئے. یزید اس لیے کرب و بلا نہیں آیا کہ تیرے خوف بزرگاں جگر کے پار گیا. وہ بھلا ہاشمی تیغوں سے کس طرح لڑتا کہ جس کا باپ حسن کے قلم سے ہار گیا. بھائی اللہ مان, بھائی اللہ مان, بھائی اللہ مان. اور کیا بات ہے, مہربانی بابا جی, مہربانی بابا جی, مہربانی بابا. اے ربائی پڑھ کے میرا موضوع جڑا وہ قائم ہو گیا تے تو انہوں قصیدہ سناویے جی. کراں رلیاں ملیاں آئے دے کلیاں بھی ہیں تے رلیاں ملیاں بھی ہیں. دربار شام میرے مرشد امام حسن دی آمد. اے بھائی دا حکم نہ آنا ہوندا تے ہن جلسے 2 قصیدے پڑھی گئے ہوندے نے. لیکن بھائی آکھیا بھی ضروری شاعری فلانا فلانا تھوڑے جے لیٹ ان تے انہاں دے آن تک جنہیں بیٹھے ہو ذرا انہوں نے رلاویا سی. تو میں کہ چلو یہ بھی خوش نصیبی ہے بھئی آ پنڈی بٹیاں دے عزاداراں دے چہریاں دی زیارت کرن دا ذرا موقع لمحہ لب گیا. دربار شام میرے مرشد امام حسن دی آمد. جی تھوڑا آج انج سنوں دل ہے پھر دادا ملازم جی میں ایک جملے دا اضافہ پہ کرتا. شام میں امام حسن پہنچے. ماسٹر جی شام میں سویرا ہو گیا. اور یار کیا بات ہے تھوڑے سنن دے, تھوڑے معیار دیاں گلاں میں پہ کرتا. میں اگے آکھیا بھی جلسے اتنی دیر ہی 2 قصیدے پڑھی جاندے لیکن مجبوری ہے. 7 بندے بیٹھے نے کرسیاں تے کتنے ذرا بولے آج کتنے 7. نا شاویر میں انہاں دا کوئی نہیں ہو لینا, بس اینا سمجھ لے بھی یہ 7 ہن نیلے تے دہلا اپنے اپنے فضائل ایک دوجے تے فضیلت رکھ دیں. میرے امام دا پہلا قدم دربار دے اندر آیا سید بابا جی انہاں دی نظر پئی تے ایک دوجے دے پاسے ڈیک کے آتے نے بھی تگڑے ہوئے آج حسن آ گئے. اچھا ہم کوشش کریں آج دربار وچ نہ اسلامیات دی بات ہوئے جوانیاں مانو نہ دینیات دی بات ہوئے, بس ایک دوجے دیاں تعریفاں کرو تے تعریفاں اتنیاں کرو دربار دا وقت ختم ہو جاوے حسن نو بات کرن دا موقع ہی نہ ملے. پنڈی بٹیاں نہ لطف لوے اگلی گل دا تے پھر کون لوے. انہاں ایک دوجے دے پاس ڈے کے آکھنا شروع کیتا یار تیری کیا بات ہے. ماسٹر جی میں پھر آتا پنڈی بٹیاں نہ لطف لوے تے کون لوے. او پرلی تو پرلی کرسی آ لیا بھاویں مینوں نہیں پتا بھاویں کسے نو میں نہیں پتا تیرے پیو دی کیا بات.
चलो कुछ बंदे देर आए दुरुस्त आए। और परली तो परली कुर्सी वाले यार तेरे दादे दी ता क्या बाबा जी जड़े वेले एक दूजे दियां तारीफां कर करके थक गए, हफ गए। उस वेले मेरे इमाम मुस्कुरा के इन्हां दे पासे टेक के फरमांदे ने शुक्र है मेरे आया तुहानू ये तां पता लगा प्यो दादा भी कुछ है हुंदी। आए आए ओ यार सलाम जो इस धरती नूं, सलाम जो इस खिते नूं, शाला मां प्यो नसीब हो ये जवान जड़े ने। भाई क्या बात है, हाथ ऊंचे हाथ ऊंचे हाथ ऊंचे। भाई आबद जी और शुक्र है मेरे आया तुहानू ये तां समझ आई प्यो दादे ही कुछ है हुंदी। जेड़े वेले दरबार दा बाबा जी वक्त बिल्कुल खत्म होवन दे करीब आया, सत्तां दे इशारे ते सत्तां दा खुशामदी अगे वधिया। मेरे इमाम दे सामने खलो के आता मौला तुसा कोई बात नहीं करनी, सरकार तुसा कुछ नहीं फरमाना, लो पिंडी बटियां लियो। मुख्तसर जब वक्त भरे हुए दरबार खलो के मेरे इमाम ने इन्हां सत्तां विचों एक चौधरी नूं ताड़िया। मौला दादा दार है साड़ा बड़ा सोहना विराज आके बह कण मगर गया बई ये बनता नहीं, इनू सामने आना है, सामने आ हुंदा है। जी करा 9 जून कितों दी है, दोलू वाला मेरा टाइम की है जी बिल्कुल 9 जून इंशाल्लाह। यूरोप तो वापसी हो गई तो जरूर पढ़ सा इंशाल्लाह। अच्छा जी किथे सा ताड़िया बिरा ने बड़ा ताड़ के रखे हुआ है जी में जवानी नसीब हो गई। सत्ता चो मेरे इमाम ने एक चौधरी नूं ताड़िया और मुख्तसर जे वक्त भरे हुए मजमे खलो के मेरे इमाम जड़ी गल की है बस वो कसीदा है। सरकार फरमाया तू कहा हम कहा, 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 जवानी नसीब कहा हम कहा, तू कहा हम कहा, तू कहा हम कहा, तू कहा हम कहा। मेहरबानी शेख जी जवानी नसीब हो मेरे बिरानू, शाला मां प्यो नसीब हो। इतना फख्र महसूस कर दी आउणगियां मावां जिन्हां दे तेरे दे पुत्तर मालकां दे जिक्र च बह के इंज खुश होंदे ने। तू कहा हम कहा, तू कहा हम कहा, तू कहा हम कहा। काका जिंदगी होवे मेरे बिरा। मेरा भाई हुसैन मेरा नाना नबी, मेरा भाई हुसैन मेरा नाना नबी, मैं हसन मुजतबा मेरा बाबा अली। जा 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 मेरी माँ फातिमा, तू कहा हम कहा। यारे हाथ किसे कमीने दा मोहताज ना होवे। भाई क्या बात है, क्या बात है। जिंदगी होवे बाबा जी पीरा सा शादी जियो। पानी किथे दे साफा किथे दे। भाई बहुत मेहरबानियां जी करा जी मैं लाख बिस्मिल्लाह करा जी बड़ी मेहरबानी। मुश्किल लंबा कुछ आए ली बाबा जी पढ़ू कोई नहीं सा आ जड़ा नारा लगे ना इत्थे ही रह गया तो हम सारे को नारा सुनने वास्ते ना मैं जरा सोने तो सुहागा करूंगा।
بھائی بہت مہربانی، بھائی بہت مہربانی. پیر تصدق شاہ جی اجازت ہے میں سونے تو سواگا کر لا انج پہ سن دین جی میں سنن دا حق ہے تے پھر میں کنجوسی کیوں کراں بھائی. جی تہاڈا سنن دل ہے تے پھر میرا بھی نوکری دے منو دل ہے. جہڑے ویلے ستاں دا خوش آمدی اگے ودیا ایسا کے آکھیا بھی مولا تسا کوئی بات نہیں کرنی، تسا کچھ نہیں فرمانا. میرے امام دے چہرے تے جلال آیا تے بندے دے پاسے دیکھ کے فرمایا فخر کی بات کروں ناز کروں بھی کس سے، فخر کی بات کروں ناز کروں بھی کس سے، ایسا کوئی بھی نہیں خود کو میں تولوں جس سے، ایسا کوئی بھی نہیں خود کو میں تولوں جس سے، ایسا کوئی بھی نہیں خود کو میں تولوں جس سے. اوے اپنی عظمت پہ کیے تب سارے جتنے تم نے، میرے گھوڑے کے فضائل ہے زیادہ اسے تو کہاں ہم کہاں. کیا بات ہے پنڈی بٹیاں دی، کیا بات ہے پنڈی بٹیاں دی. بولو حیدری. یار ہاتھ کسے کمینے دا محتاج نہ ہو گئے. انشاءاللہ ماں پہ ان نصیب ہو جتنے جوان بیٹھے ہو. بابا جی بڑی مہربانی، بڑی مہربانی بھائی، بڑی مہربانی جی. بسم اللہ بسم اللہ برا جی. بڑی کیا بات ہے میرا بھائی. میں بسم اللہ یا علی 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 علی. پیر توقیر شاہ جی انہاں دا دل بڑا سنن تے میں آج کروں جے ایک دلیری. لو دلیری کروں آج جے میں کروں تو پھر میرا ساتھ دوے آجے. قصیدے دا ٹائٹل ہے تو کہاں ہم کہاں. اے دربار شام دا واقعہ زندگی بھی ڈھیر ساری میرے مرشد امام حسن دی. ہن زندگی دے جڑے حصے وچ ٹائٹل فٹ پہ ہوندا ہے ماسٹر جی مینوں کرن دیو. بچپن میرے مرشد امام حسن علیہ الصلوۃ والسلام دا ایویں ٹردے ٹردے تشریف گھننا ایک بندے تے نظر پہ گئی. بچپن میں ایک شیخ سے کہنے لگے حسن اوقات کی بساط کا محور تلاش کر، اوقات کی بساط کا محور تلاش کر. شاہ جی سار چوتھے بیٹے نو دعا کرو. اوقات کی بساط کا محور تلاش کر، نیچے اتر یہ ممبر نفس رسول ہے باپ کا تو باپ کا ممبر تلاش کر. تو کہاں ہم کہاں. اور کیا بات ہے، اور کیا بات ہے. جوانیاں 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 بھائی شالا ماں پہ نصیب ہو یا جی. بسم اللہ چاچا سجاد جی. شالا مالک سایہ قائم رکھے. جوانی نصیب ہوئے. تھوڑی کیا بات ہے میرا بھائی، تھوڑی کیا بات ہے میرا بھائی. پھر پڑھ دینا. بچپن میں ایک شیخ سے چلو راضی رویہ کافی ہو گیا آگا ٹوریے. تو کہاں ہم کہاں، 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 تو کہاں ہم کہاں. میرا بھائی حسین میرا نانا نبی، میرا بھائی حسین آئیو میں صدقے، آئیو میں صدقے. میرا نانا نبی، میں حسن مجتبہ میرا بابا علی. میں صدقے ہوا میری ماں فاطمہ. تو کہاں ہم کہاں. کیا بات ہے یار. جی بسم اللہ. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. میری ماں فاطمہ. جوانو سر چاوے، جوانو سر چاوے یار. جیڑے ویلے بھرے ہوئے دربار وچ میرے امام اپنا تعارف کروایا. میری ماں سیدہ
تے چاچا ادوں مجمع چ کھلو کے ماں دا تعارف وہی کرا سکدا سی جڑا کرا سکدا سی میری ماں سیدہ چاچا زندگی ہوئے ستاں دے چہریاں تے شرم دے آثار نمودار ہوئے انہاں ستاں نو مزید شرمندہ کرن واسطے چھاتی تان کے جلال دے نال انہاں دی اکھ وچ اکھ پا کے میرے امام کیڑی گل کیتی ہے چاند تاروں کو در پہ بلاتے ہیں ہم چاند تاروں کو در پہ بلاتے ہیں ہم چاند تاروں کو در پہ بلاتے ہیں ہم ٹھکروں سے بھی مردے جگاتے ہیں ہم ٹھکروں سے بھی مردے جگاتے ہیں ہم ٹھکروں سے بھی مردے جگاتے ہیں ہم تیرا شجرہ نسب حشر تک لاپتہ تیرا شجرہ نسب حشر تک لاپتہ تیرا شجرہ نسب حشر تک لاپتہ ہم خدا کا پتہ تو کہاں ہم کہاں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مشکل لمبا کچھ آئے لی بسم اللہ کرا دوار جی اللہم براج مشکورہ مالک سلامت رکھیں بھائی کیمرے والے جوانیاں مانے کھلوتا تے اگے ہی ہیں ایک آری طرح کیمرہ گھوا تے دنیا نو بکھا بھی اگلی گال سن کے حلالیاں دے چہرے جی میں سرگیے لے یا گلاب دا پھول نہیں کھلدا انج کھلن لگے نہیں تے ایک آری وکھائی دنیا نو بھی حلالی کون ہوندے نے جڑے ویلے میرے امام فرمایا چاند تاروں کو در پہ بلاتے ہیں ہم ٹھوکروں سے بھی مردے جگاتے ہیں ہم بھائی جان بھرے ہوئے دربار وچوں ایک بندے نو میرے امام دیاں گلاں نہ پچیاں بندے ہٹاندا آیا رستہ بناندا آیا میرے امام دے سامنے کھلو کے آدھا ویکھا سرکار تسا پھر اپنی ولایت پڑھنی شروع کر دیتی میرے امام دے چہرے تے جلال آیا تے بندے دے پاس ڈیک کے فرمایا خاموش مردوں کے اجتماع میں تمہارا کیا کام او میں نو دسو میں کتھے جا کے پڑھا یار او سلام ہے تو انو مردوں کے اجتماع میں تمہارا کیا کام اے جڑے کرسیاں تے سات بندے بیٹھے نے انہاں وچوں چودھری بولیا صفت پیغمبر ابن رسول اے آ ویکھو نا تے اس مسکین نو دی پہلی حالت وچ واپس لاؤ بابا جی میرا دل آدا ہے اس ویلے میرے امام مسکرائے بھی حسن تے ضرور بندے دے پاس دیکھ کے پوچھیا سی ہن دس تو کہاں ہم کہاں تو کہاں ہم کہاں علمان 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 آیا میں صدقے مشکل لمبا کچھ آئے لی چھوٹی جی زندگی چاچا سجاد جی جتنے سجد بیٹھے ہو جتنے میرے بزرگ بیٹھے ہو برا چھوٹی جی زندگی میرا خیال ہے میں ادھی دنیا دیا مجلساں پڑھ چکی چھوٹی جی زندگی جیڑا اگلا شیر پڑھا لگا شیخ صاحب میں دنیا چ ماحول باندھے ڈٹھے میں جرمنی ماحول باندھے ڈٹھے اے جرمنی دبانی بھی میرے کول بیٹھے نے اس لیے اچانک آ کے ملے نا میں حیران میں کہ اتنے کتنے آ کے میسا سونا آئے ہیں لکھ بسم اللہ میں جرمنی ماحول باندھے ڈٹھے میں اٹلی ڈٹھے میں پولینڈ ڈٹھے میں گریس ڈٹھے میں کیڑا کیڑا ملک دا نال واں اے آزاداری دا گاڑ اور ولایت والے دا گاڑ ایتھے ماحول نہ بنے تے پھر کتنے بنے مار کے شرم دے نال چہرے لے گئے وراثتاں دے سر ہو گئے انج میرے امام فرمایا ہن نظراں نہ چراؤ سر چاہو تے بھرے ہوئے مجمع چ میں تانوں تہاڈی اوقات دساں جبرن ستاں دے سر چوا کے چھاتی تان کے جلال دے نال انہاں دی اکھ وچ اکھ پا کے میرے امام کیڑی گل کیتی ہے تم نہ سجدہ کرو تو کہاں جاؤ گے ہاں تم نہ سجدہ کرو تو کہاں جاؤ گے تم نہ سجدہ کرو تو کہاں جاؤ گے لازمی ہے کہ کافر ہی کہلاؤ گے لازمی ہے کہ کافر تم سجدہ نہ کرو تو کافر ہی کہلاؤ گے
ہم نہ سجدہ کریں تو یہ سارا جہاں کہتے ہم کو خدا تو کہاں ہم کا علمان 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 ان کے ہاتھ چاؤنا تو بولو حیدر یا علی مشکل امبا گشا جی بہت مہربانی بھائی تھا بہت مہربانی بھائی زندگی ہو ویسا ہی ہو تو جیو ہمیشہ جیو آپ جیو میرے بھائی تم نہ سجدہ کرو تو کہاں جاؤ گے بھائی عابد ملہ دی دوڑ مسجد تائیں لازمی ہے کہ کافر ہی کہلاؤ گے تسی سجدہ چھاڑ دیو تے کافر ہم نہ سجدہ کریں تو یہ سارا جہاں آئے آئے کہہ دے ہم کو خدا اوے تو کہاں ہم بھائی تنظیم کاپیاں نویاں قصیدیاں نال بھریاں پئیاں نے نیٹ تے بھی سندے رہندے ہو ٹھیک ہے لیکن پنڈی پٹیاں بس کچھ مجبوریاں کو فون ہوندا ہے چاچا سجاد جی مینوں ڈائری کھولنی پوندی ہے اور مینوں پھر معذرت کرنی پوندی میں زیادہ رن نہیں اس پٹی تے آ جڑی میری کنڈ مگر ہے اپنے علاقے چ میرا بہت گھٹ چکر لگدا ہے سکھتے تو رہیدا ہے اپنے چہریاں دی زیارت کروں لیکن مالکاں دی بانڈ ہے تقسیم ہے تو اتھے آواں تو پھر بہت سارے بزرگ چہرے جڑے نے نا وہ مجبور کردے نے بوا بھی میری مخدومہ دا ہوئے بزرگ چہرے بھی ہون تے پھر میں کمبر صاحب دا لکھے ہویا بی بی دی عظمت دا قصیدہ نہ پڑھا تے میں انہوں نے اندر کے میں پاوے گی آئیو زمین کھا گئی بھائی جان تھوڑ جی نا اس نو برا جی اس نو آواز دیو اس نو وداؤ سو تسی اینو وداؤ تے اپنی زبان تھلے رکھو تو اڈا کوئی حق نہیں ہوندا کسی ذاکر نوٹیس کرنا اور خبردار آج تو بعد آج جرت کی تھی وہ اگنا کریں تو کون ہے تو اپنا کام کر زمین کھا گئی آسما کیسے کیسے کتھو لے آما ایسے لکھاری تے کتھو بی بی دی عظمت دے ایسے قصیدے لکھے اے کمبر سے کیا بیاں ہو تو تیر سیدہ کی میں صدقے ہوں گا میں صدقے ہوں گا میں صدقے ہوں گا زندگی ہوئے جی جی لاکھ وارا کھا واہ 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 ماحول ہی اور ہو گئے ماحول ہی اور ہو گئے پوری شیعہ کو میں جلسیاں چتنیاں گلاں کرن دا بھی عادی نہیں کیونکہ جلسے دی روٹین ہوندی ہے لیکن بھائی دا حکم وہ بھی ویکھنا پہ پوندا ہے پوری شیعہ قوم دا متفقہ فیصلہ ہائی کہ اگر جناب میر انیس رحمت اللہ علیہ دے بعد اس ممبر نو کوئی اس لیول دا شاعر ملیا تے وہ شیخ پورے والے جناب کمر ماسٹر صاحب اسے لیول دے شاعر نے قصیدے دی ابتدا چ لکھ چھوڑیا بھی کمبر سے کیا بیاں ہو او کیر سیدہ کی ہمیشہ اپنے آپ دی نفی اپنے آپ نو رات اس ویلے کیتا جاندا ہے جو دو اپنے نالوں ٹھوس پائیدار شے سامنے نظر ہوندی پئی ہوے فرد ثانی جبات کھلے گی کمبر سے کیا بیاں ہو تاکیر سیدہ کی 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 جب کہ قصیدہ تھا ہے تطہیر سیدہ کی بی بی دی ذری تے کھڑا خدا دی قسم او دعا نہیں پی لبدی جڑی تانوں دے کے جاواں تہاڈی محبت اگے ٹر گئی میری دعاواں پیچھے رہ گئی سبحان اللہ
سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. قمبر سے کیا بیان ہو توقیر سیدہ کی جبکہ قصیدہ خواں ہے تطہیر سیدہ کی میں پیدا نوریوں کی سردار ہے بی بی. سنو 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 پنڈی پٹیاں لے آج. ہاں نوریوں کی سردار ہے بی بی. اور یار بات اتنے ختم نہیں ہوندی بلکہ خود منبائے انوار ہے بی بی. ہائے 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 منبائے انوار ہے بی بی. دلیل دیونی چاہنا عصمت کے آسماں پہ 11 جو ہے ستارے. عصمت کے آسماں پہ 11 جو ہے ستارے. مرکز ہے ان کا سہارا ٹکڑے ہیں اس کے سارے. مرکز ہے ان کا سہارا ٹکڑے ہیں اس کے سارے. 11 میں بٹ گئی ہے تنویر سیدہ کی. ہائے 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 ہوئے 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 ہوئے. سب کے ہوا بے شک. مہربانی میرا برا مہربانی. اللہم صلی علی محمد و آل محمد. میں بسم اللہ کرام بھائی عمران. میں گیا کہ یار بزرگ چہرے میں نے مجبور کیتا. میں بزرگاں دا قصیدہ شروع کر لیا جی کراں. ہاں ہاں آئے سبحان اللہ. اللہم صلی علی محمد و آل محمد. بھائی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. 11 میں بٹ گئی ہے تنویر سیدہ کی. 11 میں بٹ گئی ہے. بابے ہوراں دا میرے ال دھیان کرایا جے. تسی اگے اٹھے ہو. میں جدو یہ قصیدہ بزرگاں دا شروع کیتا یہ بزرگ چہریاں واسطے میں قصیدہ شروع کیتا ہے. شیر جناب دی نظر پہ کردا. اگلا شیر سوار جی بھاویں میں اپنے ملک چ پڑھیا ہے بھاویں میں دنیا دے کسے ملک چ پڑھیا. ممبر تے کھڑا بے ساختہ میرے کو ایک بات اندروں نکل دی ہے بھئی مالک میں نو بار بار زندگی دیون ہو سکتا ہے اگلے شیر تو میں بار بار قربان کر دیا. 11 میں بٹ گئی ہے تنویر سیدہ کی. یہ ہے مالکہ خلد بری کی. یہ ہے مالکہ خلد بری کی. چاہتا سجا جی اگلی گال سننے والی ہے. جنت بھی جاگیر انہی کی. تعظیم جڑا لفظ بھی ہے نا اس وعدے کر دیتا بھی بی بی دی صرف جنت ہی جاگیر نہیں بی بی دیاں ہور بھی جاگیراں. لیکن جڑی جنت والی جاگیر ہے اس سے جاگیر تے شیر لکھا گیا جنت بھی جاگیر انہی کی. سار 14 شیر پڑھا. چیلنج میدان میں ہے خود ساختہ دلیرو. چیلنج میدان میں ہے خود ساختہ دلیرو. آؤ قریب اس کے او سنگ دل لٹیرو. جنت دے جنت دے او سنگ دل لٹیرو. اور چھین کر دکھاؤ جاگیر سیدہ کی. علمان
میاں جی بہت مہربانی، ہاتھ سلامت کرنے بھائی، ہو صدقے ہو ماں، اکھانو سلام دے، ہاتھانو سلام دے جی، اکھانو سلام دے سید، زندگی ہوئے سید، زندگی ہوئے بابا جی، زندگی ہوئے، بڑی مہربانی شیخ صاحب، پیر صدق شاہ جی، چاچا جی بہت مہربانی، پیر عاقل شاہ جی لاکھ لاکھ بسم اللہ، لاکھ لاکھ بسم اللہ۔ میں پھر پڑھتا بھائی، آئے یار اکھانو سلام دے، ہاتھانو سلام دے، بی بی دا بو آئے، بی بی دی گل پہ کرنا نوکرا، جنت بھی جاگیر انہی کی، یار پھر پڑھو، کیلج میرا تمہیں ہے خود ساکھتا دلیرو، آؤ قریب اس کے او سنگ دل لٹھیرو، آؤ قریب اس کے او سنگ دل لٹھیرو، اور چھین کر دکھاؤ جاگیر سید کی۔ بی بی ایک حکا قبول کرنا انہاں دیاں، میں آگے آکھیا بڑے خوش قسمت ہیں، تے جتی نو سلام ہے پیر سید ریاض حسین شاہ صاحب دی نو، جنہاں بی بی دے بوئے تے بہ کے سانو کرسے دے دا موقع دیتا، جنہوں کرا پھر پڑھ دیو یار، کیلج میرا تمہیں ہے خود ساکھتا دلہیرو، آؤ قریب اس کے سنگ دل لٹے، تیرو، آؤ قریب اس کے آؤ سنگ دل لٹیرو، اور چھین کر دکھاؤ جاگیر سید کی۔ قربان ہوا بھائی، قربان ہوا بھائی، پیر تو کی شاہ جی اجازت ہے ایک شیر دی، یہ ڈھائی مار کے پہ روندے، میں ڈھیر ساریاں فرمائشاں چھوڑ کے انہاں دے ہنجواں دی قدر کروں۔ شوکت صاحب میرے تو پہلے پڑھ کے گئے لاہور، بھائی جعفر جتوئی دا جلسہ ہی، امامیہ کالونی، پیر تصدق شاہ جی سیکنڈ لاسٹ رکھ لیا گیا مینوں تے حرف آخر شوکت صاحب، یہ سامنے بیٹھک آئی تے حکمن میں قصیدہ پہ پڑھتا سا ادو، حکمن یہ شیر پڑھ کے میں کاپی بند کرن دا ارادہ کیتا، بھی مصائب پڑھا، شوکت صاحب جلدی چاہ بیٹھک جو آئے، یہ میں سجے ہاتھ بہ کے مینوں آدھے مرتضیٰ بیٹھک چھوڑ کے جس شیر کی میں ٹیپ سننے آیا ہوں وہ مجھے نہیں سناؤ گے؟ جڑا ماحول بنے آ چاچا جی مینوں آج بھی تے عزاداراں نوں میاں جی یاد ہے، آؤ سار چاہو دے وہ ٹیپ پڑھا، میں پہ آدھا مت دے پیغمبر کو گالی، مت دے پیغمبر کو گالی، اوے کوئی نہیں حیدر کی سالی، جڑے پہنچ گئے نے انہوں نے سلام پہ کرنا، جڑے پہنچ گئے نے انہوں نے سلام پہ کرنا، اوے کوئی نہیں حیدر کی سالی، جے ہوندی تاں ہمارا فاطمہ کے حق مانگنے کو جاتی، شالا وہ بندہ شیعہ نہ ہوئے جڑا بی بی دے بوئے تے بہ کے پرسا نہیں دے سکیا، اور کم از کم اتنا تے آگ تیریاں پسلیاں تٹن دے وڈے ارمان نے، کم از کم اتنا تے آگ پسلیاں توڑ لیاں، چلو قبر تا نہ توڑ دے، وہی میں قربان ہوا، وہی میں قربان ہوا، جی نوکرہ بابا جی، نوکرہ بھائی جان، ہاں کوئی نہیں حیدر کی سالی، جے ہوندی تا ہمارا فاطمہ کے حق مانگنے کو جاتی، بابا کو وہ بھی رونے بیت الحزن میں آتی، بابا کو وہ بھی رونے بیت الحزن میں آتی، ہوتی جو اور کوئی ہمشیر سیدہ،
ایک بار ہاتھ مار کے آنکھ بی بی تیریاں پسلیاں ترٹن دے وڈے ارمان ایک بار ہاتھ مار کے آنکھ بی بی تیرا بازو ترٹن دے وڈے ارمان